اما فرماتیاں نے آہستہ آہستہ نبی پاک دا ہاتھ زمین والان لگ پیا تے میں آپ دے ہاتھ نو انج کر کے پکڑ لیا ہے تے پکڑ کے میں آپ دے بدن دے نال لگا دیتا ہے نا تے انج لگا ہے آپ دا بوجھ میں نو اپنے بدن اتے محسوس ہون لگ پیا ہے تے میں ڈر گئیاں تے گھبرا گئیاں تے میں چھیتی چھیتی آپ دا سر پاک نو تکیے تے بستر تے رکھے آئے تے آپ دے چہرے تے نظر پائیے جدوں نظر پائیے تے میں نو یقین ہو گیا ہے عائشہ تیرا سہاگ دنیا تو ٹر گیا ہے عائشہ عائشہ تیرا محبوب تینو جدائیاں دے گیا ہے عائشہ تیرا محبوب تینو جدائیاں دے گیا ہے فیصلہ بادیا میں نو پیدا کرنے والے رب دی قسم ہے ساڑھے کل چنڈیاں دے پیسے بھی موجود نے ساڑھے کل لیٹاں دے پیسے بھی موجود نے اللہ جاندہ ہے نہ لیٹاں دی کمی ہے نہ چنڈیاں دی کمی ہے نہ دیکھاں دی کمی ہے نہ پیسیاں دی کمی ہے گل صرف نہیں ہے چنڈیاں لانو دل تانی کردہ این اس وقت جس وقت تو چنڈیاں لا کے بدار اندر ٹرنائے ویرا این اس وقت ماں عائشہ دیاں صدیقاں وچ آنکھاں وچوں آنسو نے این اس وقت ماں فاطمہ روندی نظر آندی ہے این اس وقت حسنین کریمین سسکیاں پردے نظر آندے نے این اس وقت میرے پیغمبر دے یار روندے نظر آندے نے وفات والا دن آ گیا یعنی 12 ربیع الاول والا دن آ گیا ہے 12 ربیع الاول آ گیا ہے سنگار دا دن آ گیا ہے صبح دا وقت تے فجر دا ٹائم ہے سیدنا حضرت بکر صدیق رضی اللہ تعالیٰ مصلی تے کھلو کے نماز پہ کرواتے نے نا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماتے نے نبی کریم نے عائشہ صدیقہ دے حجرے دا پردہ پراں کیتا تے نبی پاک نے مسجد نبی وچ چاہتی پائی تے میرے پیغمبر دے یار اللہ دے حضور صفا بن کے کھڑے نے میرے نبی دی کھیتی پک چکی ہے میرے نبی دی محنت تیار ہو چکی ہے نا تے جدو کسان دی کھیتی پک جائے نا تے جناب پھالا ورتے کبداور ہو جائے نا پھر اوے کے خوش ہو جاندہ ہے میرے پیغمبر نے صدیق دی امامت اندر اپنے یارانو ویکھیا تے میرے نبی خوش ہو گئے حضرت انس فرماتے نے اللہ دے پیغمبر نے تبسم فرمایا میرے نبی دے تبسم کرنال پوری مسجد نبی چمکن لگ پئیے پوری مسجد نبی چمکن لگ پئیے تے فرماتے نے میں نبی پاک دے چہرے تے نظر پائی میں نے انج لگا جمیں قرآن ریل تے سجیا پہ آئے انج اللہ دے پیغمبر دا مکھڑا نظر آیا تے نال جناب حضرت صدیق اکبر نے بیکھی ہے اللہ دے نبی نے پردہ پران کیتا ہے شاید اللہ دے پیغمبر نماز کروان باپ تیارے نے تے حضرت صدیق اکبر پیچھے اٹھن دی کوشش کر دے پہنے تے میرے نبی نے ہاتھ دا اشارہ فرمایا صدیق ہون پیچھے نہیں اٹھنا ہون تینوں بڑے بڑے پیچھا کرن والے کرنگے لیکن صدیق ہون تو پیچھا نہیں اٹھنا اے مسلح تے میں تینوں کھڑا کر کے جاندہ پیاواں تو کھلوتا ہے پیچھے میرے یار کھلوتے نے تے میں نو سونا ہی بڑا لگدا پیائیں صدیق تیری امامت اندر فاروق کڈا سونا لگدا ہے صدیق تیری امامت اندر عثمان و علی کڈے پیارے پہ لگ دینے میرے پیغمبر نے ہاتھ دا اشارہ فرمایا تے میرے نبی نے پردہ ماں عائشہ صدیقہ دے حجرے دا سٹ دیتا حضرت انس فرماتے نے لوگو اے آخری نظر ہے جڑی اللہ دے نبی دے چہرے تے میری پئی ہے نا اس تو بعد اللہ دے نبی دے چہرے تے میں نظر نہیں پا سکیا دن چڑھ دا پیا ہے میرے نبی پاک علیہ السلام فرما دینے فرمایا میری بیٹی فاطمہ نو بلایا جائے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا گیا تے ماں فاطمہ کوڑا کے میرے نبی دے بیٹھ گئیاں تے میرے نبی دے بدن دی کیفیت تے بیماری تے سختی وے کر کے رو پئیاں تے رو کے فرماتیاں نے با کربا باہو آج میرے ابا جان نو کتنی تکلیف ہے تے میرے آقا فرماتے نے فاطمہ آج تو بعد تیرے بابے دیاں تکلیفاں مک جان گیاں آج تو بعد تیرے بابے نو کوئی دکھ نہیں دے گا آج تو بعد تیرے بابے تے کوئی گندیاں اجریاں نہیں سٹے گا اللہ اللہ میں قربان جاواں پھر میرے آقا نے جدو فاطمہ نو روندیاں بیکھی ہے تے میرے پیغمبر نے فرمایا فاطمہ ذرا کان نیڑے کرنا ماں فاطمہ نے
اپنا کان قریب کیتا ارے آقا فرماتے نے فاطمہ میری تیری جدائی دا وقت نیڑے آ گیا ہے میری تیری جدائی دا بیڑا نیڑے آ گیا ہے فاطمہ باپ تے بیٹے دی جدائی دا بیڑا نیڑے آ گیا ہے باپ تے بیٹی دی جدائی دا وقت قریب آ گیا ہے ماں فاطمہ رون لگ پئیاں میرے آقا فرماتے نے فاطمہ ذرا کان میرے قریب کرنا ماں فاطمہ نے کان پھر قریب کیتا میرے آقا فرماتے نے فاطمہ میرے جان تو بعد سب تو پہلا میرے اہل و عیال وچ تو آ کے مینوں ملیں گی تے ماں فاطمہ دے چہرے تے خوشی دی لہر دوڑ گئی اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار کچھ وقت گزریا ہے ماں عائشہ صدیقہ فرماندیاں نے میرے گھر اندر اللہ دے پیغمبر نے گھر بھی میرا ہے واری بھی میری ہے تے گود بھی میری ہے تے سینہ بھی میرا ہے اللہ دے پیغمبر میری گودی وچ سر رکھ کے لیٹے ہوئے نے نا تے اگے بھی جدو طبیعت آپ دی خراب ہو جاندی نا تے نبی کریم معوذتین پڑھ کے اپنے بدن تنج کر کے مالیا کر دے میں نبی پاک دے دوویں ہتھاں نوں پکڑیا تے پکڑ کر کے نبی پاک دے ہتھاں نوں تے میں معوذتین پڑھ کے دم کرن لگی تے میرے نبی نے اپنے ہاتھ نوں چھڑا لیا فرمایا عائشہ دم دا وقت گزر چکیا ہے عائشہ ہن وقت لنگ چکیا ہے عائشہ ہن دور گزر چکیا ہے اما فرماتیاں نے نی دیر نوں میرے بھائی عبد الرحمن بن ابی بکر آ گئے نے انہاں دے کول مسواک ہے نبی پاک نے اینج کر کے مسواک ول ویکھی ہے میں عرض کیتی مابو مسواک کرنا چاہندے ہو تے نبی پاک نے جناب مثبت اشارہ فرمایا میں جناب مسواک لے کے اللہ دے پیغمبر نوں پکڑا دیتی ہے تے نبی پاک نے مسواک اپنے منہ اندر ڈالی ہے تے مسواک چبائی نہیں جا رہی تے میں مسواک پکڑ لئیے نا تے میں اللہ دے پیغمبر نوں چبا کے مسواک پکڑا دیتی ہے تے میرے پیغمبر نے بھی مسواک اپنے منہ اندر ڈال لئیے اما فرماتیاں نے اے بھی اعزاز اللہ نے مینوں دیتا ہے نا کہ نبی پاک دے دنیا تو جان تو پہنا اللہ نے میرا تے میرے محبوب دا لعاب بھی کٹھا کر چھڑیا ہے میرے پیغمبر مسواک فرما رہے نے تے نال میرے پیغمبر پڑھ دے نے اللہم اغفر لی ورحمنی والحقنی بالرفیق الاعلی اللہ میں تیرے کلو مغفرت دا سوال کرنا اللہ میں تیرے کلو رحمت دا سوال کرنا اللہ میں اعلیٰ رفق دا تیرے کلو سوال کرنا ام سلمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے این آخری وقت اللہ دے نبی دی زبان تمہیں بھی جملے سنے میرے پیغمبر نے جکر کیا تا آسمان وال اٹھایا ہے میرے آقا فرماتے نے الصلاة الصلاة اے امتیو الصلاة الصلاة وما ملکت ایمانکم میرے امتیو نماز نہ چھڑے آجے میرے امتیو اپنے تو تھلے والیاں دا حق نہ مارے آجے جڑا تو آٹے نیچی ہوئے او دیتے ظلم تے زیادتی نہ کرے آجے کسے نو مارا نہ سمجھے آجے تے کسے نو کمزور نہ سمجھے آجے اما فرماتیاں نے نبی پاک علیہ السلام دے قریب ایک لکڑی دا پیالہ پہ ہے میرے پیغمبروں دی ہاتھ اندر اپنا ہاتھ دبوندے نے پانی جناب ہاتھ تار کر کے نبی پاک اپنے چہرے تے بار بار مردے پہنے چدر آپ کدی اپنے چہرے تے لے لیندے نے کدی آپ چہرے تو چدر اتار لیندے نے تے زبان تو فرما دے نے اللہ لعنت کرے یہود و نصارہ تے جن اپنے نبیاں دیاں قبرانو سجدہ گاہ بنا لیا اللہ کو اکبر اللہ پھر اللہ دے پیغمبر نے آسمان والا ٹوٹایا تے زبان جو میرے پیغمبر ارشاد فرما دے نے اللہم اغفر لی ورحمنی والحقنی بالرفیق الاعلی اما فرماتیاں نے آہستہ آہستہ نبی پاک دا ہاتھ زمین والان لگ پیا تے میں آپ دے ہاتھ میں کر کے پکڑ لیا ہے تے پکڑ کے میں آپ دے بدن دے نہ لگا دیتا ہے نا تے انج لگائے آپ دا بوجھ میں نو اپنے بدن اتے محسوس ہون لگ پیا ہے تے میں ڈر گئیاں تے گھبرا گئیاں
تے میں چھیتی چھیتی آپ دا سر پاک نو تکیے تے بستر تے رکھے آئے تے آپ دے چہرے تے نظر پائیے جدوں نظر پائیے تے میں نو یقین ہو گیا ہے عائشہ تیرا سہاگ دنیا تو ٹر گیا ہے عائشہ عائشہ تیرا محبوب تینوں جدائیاں دے گیا ہے عائشہ تیرا محبوب تینوں جدائیاں دے گیا ہے فیصلہ بادیا میں نو پیدا کرنے والے رب دی قسم ہے ساڑھے کل چنڈیاں دے پیسے بھی موجود نے ساڑھے کل لیٹاں دے پیسے بھی موجود نے اللہ جاندہ ہے نہ لیٹاں دی کمی ہے نہ چنڈیاں دی کمی ہے نہ دیگاں دی کمی ہے نہ پیسیاں دی کمی ہے گل صرف نہیں ہے چنڈیاں لانو دل تانی کردہ این اس وقت جس وقت تو چنڈیاں لا کے بدار اندر ٹرنائے ویرا این اس وقت ماں عائشہ دیاں صدیقاں وچ آنکھاں وچوں آنسو نے این اس وقت ماں فاطمہ روندی نظر آندی ہے این اس وقت حسنین کریمین سسکیاں پردے نظر آندے نے این اس وقت میرے پیغمبر دے یار روندے نظر آندے نے اما فرماتیاں نے میں اللہ دے پیغمبر نو بستر تے لٹا کے دینج کر کے حجرے دے دروازے تے گئیاں دے مسجد اندر نبی پاک دے یار منتظر نے دے میں آکیا اللہ دے نبی دے صحابیوں نبی پاک سانو جدائیاں دے کے چلے گئے اللہ دے پیغمبر دنیا تو رخصت ہو گئے نا مسجد نبی دے اندر میرے پیغمبر دے یارہ دیاں سسکیاں بج گئیاں نے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرما دے رہے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرما دے کائنات دے لوگوں دنیا تے دو دن میں نو کدی نہیں پھول سکتے ایک دن ہو جدن اللہ دے نبی مدینے آئے تے دوسرا ہو دن جدن اللہ دے نبی سانو جدائیاں دے کے چلے گئے فرمان دے نے جدو اللہ دے نبی مدینے تشریف لے کے آئے نا تے مدینے دی ہر شے چمک دی نظر آندی سی تے جدو اللہ دے نبی دنیا تو گئے نا مدینے ویچ نیرہ ہو گیا ہے دن دے وقت طریقیاں چھا گئیاں نے تے ماں فاطمہ رو کے فرماتیاں نے صبت علیہ مصائب لو ونہا صبت علیہ مسرن اللیالیا اللہ اللہ میں قربان جا